چار دن دنیا میلا سر مٹی دی تیری ہن یار حوالے رب دے ات لمبی پئی جدائی ہو رب ملا سیٹ پھر ملانگے تے ہور امید نہ کائی جیون جیون اے جھوٹا نوا ہت موت کھڑی سر اتے او لکھ ہزار تیرے تی سونے خاک اندر رل ستے آپ دیکھیں گے یہ دنیا دن چار دیہاڑے اور مسافر خانہ ہے جو بھی ہے اس سے چلا جانا ہے. میاں صاحب نے بڑی خوبصورت بات کی, میاں صاحب کہہ رہے ہیں لکھ ہزار تیرے تی سونے خاک اندر رل سسے لکھ بہار حسن دی آخری اندر خاک سمانی او لکھ بہار حسن دی آخر اندر خاک سمانی چلا پریت محمد بخشا کہ جگ بچ رہے کہانی.